أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين آمنوا وعملوا الصالحات أولئك هم خير البرية. وقال النبي صلى الله عليه وسلم خيركم من يرجى خيره ويؤمن شره. حضرات واجب الاحترام معزز محترم سامعین حضرات، انسان اپنی زندگی دے اندر زندگی دے وہ خاص طور تے معاملات جنہاں دا تعلق انسان دی اپنی خاص ذات نال ہوندا ہے، ان تمام چیزاں نو معاملات نو بہتر، خوبصورت اور اچھا کرنے دی کوشش کردا ہے. خاص طور تے ایسی چیز جڑی انسان خود تیار کردا ہے، اس اچھائی نو، خوبصورتی نو حسن نال اور خیر نال تعبیر کیتا جاندہ ہے.
انسان دا مالک و مختار اللہ ہے۔ اللہ سبحانہ و تعالی نے تمام مخلوقات دے اندروں انسان نو اچھا، خوبصورت اور خیر دے اوپر مبنی بنایا ہے۔ لیکن انسان اپنے رویے، کردار، اپنے اخلاق اور اپنے معاملات دی وجہ تو اپنا دامن، اپنا جسم، اپنی روح نو گدلا کر دے۔ نبی دو جہاں صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے یہ فرمایا ہے کہ کیڑے لوگ اچھے نے اور کنہ لوگاں دے اندر خیر ہے، اور دنیا دے اندر اچھا خوبصورت انسان کون تصور کیتا جاندہ ہے۔ قرآن مجید دی ایک آیت میں پڑھیے، اللہ ذوالجلال نے ارشاد فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات، وہ لوگ جڑے ایمان قبول کر چکے نے اور اچھے عمل کر دیں، اولئک ہم خیر البریہ، ساری مخلوقات دے اندروں وہ اچھے لوگ نے۔ اسی ہر چیز اچھی پسند کرنے ہاں، لیکن اچھا بننے دی کوشش نہیں کرتے۔ جس طرح اسی میٹھی چیز پسند کرنے ہاں لیکن میٹھا بننے دی کوشش نہیں کرتے۔ اللہ سبحانہ و تعالی نے فرمایا تمام مخلوقات دے اندروں وہ آدمی اچھا ہے اور خیر تے مبنی ہے۔ خیر دا معنی بلائی ہے، دوستی ہے، عمدگی ہے، اچھائی ہے، بہتری ہے۔ بہترین دنیا دے لوگ او نے جڑے ایمان اور عمل صالح دے اندر اپنی زندگی گزارتے۔ وہ تمام اعمال صالحہ جنہ دی فرشت بہت زیادہ ہے، انہاں چوں ایک بات دا میں تذکرہ تسا احباب دے سامنے کرنا چاہنا تاکہ اسی خیر حاصل کر سکیے اور خیر والیاں دے اندر شامل ہو سکیے۔ کیڑے لوگ خیر نے، اچھے نے، بہترین لوگ کون نے؟ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نبی پاک دے صحابی نے بڑا عرصہ 4 سال دا مسلسل نبی پاک علیہ السلام دی خدمت دن رات گزارے۔ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ عرض کردے نے کہ ایک دن نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نال اسی آ رہے سا تے کچھ لوگ بیٹھے سن۔ نبی علیہ السلام نے فرمایا الا اخبرکم بخیرکم، میں تواڈے چوں تواڈے چنگے لوگاں دی خبر دیاں کہ تواڈے اندر خیر کیڑے لوگ نے، بہترین لوگ کون نے؟ آپ نے ایک وراں فرمایا، دوسری وراں، تیسری وراں،
صحابہ کرام نے عرض کی تھی کہ حضور سانو دسو. امام ترمذی رحمت اللہ علیہ نے اس حدیث نو نقل کیتا ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے صحابہ کرام نو پوچھا الا اخبرکم بخیرکم، میں تواڈے اچھے لوگ دساں کیڑے نے اور یہ بھی دساں کہ انساناں چو برے لوگ کیڑے نے. صحابہ عرض کردے نے جی اللہ دے پیغمبر ضرور دسو. آمینہ دے لال حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، آقا فرماندے نے خیرکم من یرجا خیرہ ویامن شرہ. نبی پاک علیہ السلام فرماندے نے تواڈے چو اچھا بندہ ہوئے، تواڈے چو بہترین بندہ ہوئے، تواڈے چو اچھا انسان ہوئے من یرجا خیرہ، جدے تو خیر دی امید رکھی جائے، ویومن شرہ، تے او دی شر تو امن وچ آیا جائے. جدوں معاشرے دے اندر پریشانی ہوئے، دکھ ہوئے، تکلیف ہوئے، حالات خراب ہون، کوئی آدمی مشکل دے اندر ہوئے، پریشانی دے اندر ہوئے، اس وقت جیدے ول انسانہ دیاں نظراں اٹھن اور جیڑا انسان امیداں دا مرکز بنے اور دوسرے لوگ او دے تو اچھی توقعات رکھن، نبی علیہ السلام نے فرمایا تواڈے چو اچھا اور بہترین انسان. پھر سننا حضور دے کلمات، خیرکم من یرجا خیرہ، تواڈے چو اچھا بندہ ہوئے کہ جدی خیر دی توقع رکھی جائے، جدے تو خیر دی امید کیتی جائے، جدے کو پلائی دی امید کیتی جائے، یہ سمجھے آ جائے اے بندہ میرا خیر مقدم کرے گا، منو ویلکم کہے گا، جدے بارے اے سمجھے آ جائے کہ اے بندہ میرے نال پیار کرے گا، میری گل سنے گا، میرے نال چلے گا، ایس بندے دی وجہ تو خیر پہ جائے گی. اے بندہ میرے نال مشکل چ کھڑا ہوئے گا، آ میری حمایت کرے گا، اے بندہ مثبت کردار ادا کرے گا، اے بندہ میرا رابطہ کرائے گا. اس بندے دے اندر پیار ہے، دوستی ہے، محبت ہے. حضور نے فرمایا خیرکم من یرجا خیرہ، تواڈے چو اچھا بندہ ہوئے، بہترین انسان ہوئے جدے کولوں خیر دی توقع رکھی جائے، اور برا انسان ہوئے کہ جدے کولوں کدی لوگ خیر دی توقع ہی نہ رکھیں. نبی علیہ السلام نے فرمایا اس بندے اندر کوئی خیر نہیں جیڑا نہ پیار کر دے تے نہ او دے نال کوئی پیار کر دے. آپ نے فرمایا المؤمن یالف و یولف، مومن او ہے کہ جدے نال لوگ پیار کر دینے اور مومن لوگاں نال پیار کر دے. جیڑا بندہ لوگاں دیاں معاشرے دے اندر، محلے دے اندر، گھر دے اندر، ادارے دے اندر، ملک دے اندر جس بندے تو خیر دی توقع ہوئے لوگاں نو، آپ نے فرمایا وہ آدمی بہترین انسان. دوسری حدیث نبی علیہ السلام نے فرمایا، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان ھذا الخیر خزائن. آپ فرماندے نے ایک خیر جیدہ تذکرہ ہو رہے ہے، خیر پلائی نو کہندے نے، دوستی نو کہندے نے، پیار نو کہندے نے، اچھی
کسے دے بارے سوچ نو کہندے نے۔ نبی علیہ السلام نے فرمایا، آقا فرماندے نے ان ھذل خیر لخزائن، اے خیر دے بڑے خزانے نے، خیر دے بڑے خزانے نے۔ ایک بندہ دین دا علم رکھ دے او دے واسطے بہت راستے نے، یہ بھی ایک خیر ہے۔ ایک آدمی دنیا دا علم جاند ہے، یہ بھی ایک خیر ہے۔ ایک تاجر آدمی ہے، تجارت دے اندر خیر ہے۔ ایک ڈاکٹر آدمی ہے، او دی فیلڈ دے اندر خیر ہے۔ ایک مزدور ہے، او دی مزدوری دے اندر خیر ہے۔ کوئی پہلو لے لو جڑے انسان تو توقع اچھائی دی ہوئے، وہ بندہ ایک بہترین انسان ہے۔ اللہ سانو سب نو اچھا انسان بنن دی توفیق عطا فرمائے۔ بہترین انسان کون ہے؟ حضور فرماندے نے من یرجا خیرہ، جدے کولوں خیر دی توقع ہوئے، جدے کول لوگ امید وابستہ کرن کہ آ بندہ ساڑی معاملے نو حل کر سکتا ہے، حضور فرماندے نے ان ھذل خیر خزائن، اے خیر دے بھی بڑے خزانے نے۔ نبی پاک فرماندے نے وَتِلْكَ الْخَزَائِنُ مَفَاتِيحٌ، جننے خزانے نے انہاں دیاں چابیاں بھی نے۔ آپ فرماندے نے جننے خیر دے بہترین چیزاں دے خزانے نے انہاں دیاں چابیاں بھی نے۔ فَطُوبَى لِلْعَبْدِ جَعَلَهُ اللَّهُ مِفْتَاحًا لِلْخَيْرِ، او بندے نو جنت دی بشارت ہے جڑے بندے نو اللہ نے خیر دی چابی بنا دیتا ہے۔ جس بندے نو اللہ نے خیر دی چابی بنا دیتا ہے، اللہ پاک نے او دے ہاتھ دے اندر خیر رکھی ہے، او دی سوچ اندر، او دی فکر اندر، او دے وجود اندر۔ او بندہ مجلس وچ بیٹھا بھی خیر ہے، تنہائی چ بیٹھا بھی خیر ہے، او کسے دی آواز نال آواز ملائے تے خیر ہے، او بولے تے خیر ہے، بیٹھے تے خیر ہے۔ آقا علیہ السلام فرماندے نے فَطُوبَى لِمَنْ جَعَلَهُ اللَّهُ فَطُوبَى لِلْعَبْدِ جَعَلَهُ اللَّهُ مفتاحًا للخیر۔ اللہ دے پیغمبر فرماندے نے او بندے نو جنت دی خوشخبری ہے جنوں اللہ نے خیر دی چابی بنا دیتا ہے۔ لوگوں خیر دیاں چابیاں بنو، خیر ونڈیا کرو۔ خیر دا مطلب ہے اچھا مال، خیر دا مطلب ہے خیرات، خیر دا مطلب ہے اچھا جملہ، خیر دا مطلب ہے کسے نال پیار کرنا، خیر دا مطلب ہے کسے لی اچھا سوچنا، خیر دا مطلب ہے کسے نال چل کے جانا، خیر دا مطلب ہے کسے دی حمایت کرنا۔ جیڑی اچھی امید میرے تیرے کولوں وابستہ ہوئے، اگر لوگ میرے اور تیرے کولوں کوئی امید لے کے آن، نبی پاک نے فرمایا تیرے اندر خیر ہے، اللہ سانو یہ خیر اپنے دامنا چ رکھن دی توفیق عطا فرمائے۔ ایک بندہ مالی طور تے پریشان ہویا، جسمانی طور تے، ذہنی طور تے، معاشرے دے اندر سب تو پہلے جیدے بندے والوں دی نظر گئی کہ فلاں بندہ میرے نال اچھا رویہ کرے گا، حضور نے فرمایا معاشرے چ بہترین انسان، انہوں اللہ دا شکر ادا کرنا چاہیے۔ اگر کوئی آدمی میرے گھر آئے، میرے دفتر آئے، مینوں فون کرے اور ذہن اندر ہوئے کہ فلاں کام میں اس بندے کو، یہ مطلب یہ ہے کہ اس بندے نو میرے کولوں توقع ہے اور اچھی توقع ہے، جس حد تک ممکن ہوئے او دی امید تے پانی نہ پھیر، او دی توقع دے خلاف نہ چل، کوشش کر کے او دی توقع پوری کر۔ قرآن کہہ رہے ہیں، اللہ فرماندے نے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ
واليوم الآخر وذكر الله كثيرا۔ آمینہ دے لال علیہ السلام دے بارے اللہ فرماندے نے لوگو یہ بات ذہن نشین کر لو کہ تواڈے واسطے بہترین نمونہ مصطفیٰ دی ذات ہے، آقا دی زندگی ہے، محبوب دی سیرت ہے، نبی پاک دا کردار ہے۔ ساری سیرت دا مطالعہ کرو۔ میں ایک بات وال اشارہ کرنا، نبی پاک علیہ السلام دی ہستی کیسی ہے جدے تو لوگاں نو خیر دیاں توقعات نے، اچھائی دیاں توقعات نے۔ نبی علیہ السلام کتنے عظیم انسان سن۔ میرے تے تواڈے پاک پیغمبر دا او دور جڑا مکہ پاک دے اندر آپ نے گزاریا، اللہ سب نو مکہ دکھائے، کہو آمین۔ اللہ سب نو مکہ دکھائے، مکہ مکرمائے۔ نبی پاک علیہ السلام اپنے گھر دے اندر، حضور اپنے گھر دے اندر نے، مکے پاک دے اندر بڑے بڑے تاجر لوگ آندے سن، اپنا اپنا مال ویچ کے جاندے سن۔ ایک وقت دے اندر کئی تاجر آئے تے ایک واقعہ ایسا پیش آ گیا کہ مکے چ ایک تاجر کولوں ایک سردار نے اپنا مال خریدیا۔ سردار جنوں ابو جال کیا جاندہ ہے، مال خرید لیا لیکن مال دے پیسے نہ دیتے۔ تاجر نو کہن لگا جا کم کر، اپنے گھر چلا گیا۔ وہ بیچارہ تاجر غریب و دیار ہے، جدا اپنا کوئی رشتہ دار نہیں، بالکل وطن و بے وطن آدمی ہے، پیسہ کوئی نہیں دیتا، مال سارا لے کے گھر چلا گیا۔ ایک چودھری دے دروازے تے، دوسرے دے تیسرے بندے دے دروازے تے، یار مینوں دے کولوں پیسے لے دیو۔ سارے ہاتھ چک گئے، اسی نہیں جا سکتے، اسی نہیں کہہ سکتے۔ بعض بندے ایسے ہوندے نے معاشرے دے اندر، نبی پاک علیہ السلام نے فرمایا جڑے شر دیاں چابیاں ہوندے نے، جنہاں کولوں خیر دی توقع نہیں ہوندی۔ میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام مکہ پاک دے اندر نے اے مظلوم تاجر سارے چودھریاں کولوں ہوندا ہواندا ایک آدمی نو کہن لگا یار ایدہ کوئی حال دس، میرے پیسے واپس آ جان، او میری رقم دے دے یا کم از کم میرا مال ہی واپس کر دے، میں کسے اور دے ہاتھ تے ویچ لواں گا۔ او کہن لگا ہاں مکے چک آدمی ہے جیڑا تیرے پیسے لے کے دے سکدا ہے، او دی نیت اچھی ہے یا بری ہے، اے تے تاریخ نے مختلف طور تے دسیا، لیکن میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر دے بارے اشارہ کر دے، او بندہ تیرے پیسے لے کے دے سکتا ہے۔ او بندہ اٹھیا سدھا جا کے نبی پاک علیہ السلام دے کول عرض کر دے جا کے واہ مرشد تواڈیاں عظمتاں دے قربان جائیے، ایک مظلوم بندہ کیویں امید لے کے آمینہ دے لال علیہ السلام کول آیا تے میرے تے تواڈے پاک پیغمبر علیہ السلام نے ایک لمحہ سوچیا نہیں، انہوں جواب نہیں دیتا۔ میرے پیغمبر فرماندے نے چل اٹھ، کیڑا بندہ تیرے پیسے نہیں دیندا؟ میرے پیغمبر نو کہن لگا عمر بن حشام او دا نام ہے، جنوں ابو جہل بعد دے اندر کیا گیا۔ میرے تے تواڈے پاک پیغمبر جان دے سن اے بندہ میرا دشمن ہے، اے بندہ میرا مخالف ہے بھی بڑا بدتمیز آدمی ہے، تے کہن لگا او بندہ میرے پیسے نہیں دیندا۔ میرے تے تواڈے پیغمبر علیہ السلام فرماندے نے چالا آ میں تیرے نال چلنا۔ میرے پاک پیغمبر علیہ السلام او دے نال اٹھ کے چل پے۔ اینو کہندے نے خیر والا پہلو، اینو کہندے نے بہترین انسان، جدے کولوں خیر دی توقع ہوئے، جدے کولوں حمایت دی توقع ہوئے، جدے کولوں اچھائی دی توقع ہوئے، جدے کولوں بھلائی دی توقع ہوئے۔ اے
بندہ مثبت بولے گا، اچھا بولے گا، میری حمایت وچ بولے گا، یہ بندہ اچھا قدم اٹھائے گا، انہوں کہندے نے خیر۔ میرے تے تواڈے پیغمبر نے فرمایا خیرکم من یرجا خیرہ، تواڈے چو اچھا بندہ ہوئے جے دے کولوں خیر دی توقع رکھی جائے۔ نبی پاک او دے نال چل پے۔ میرے پاک پیغمبر نے ظالم دا ایک وارا بھی شکوا نہیں کیتا کہ وہ بڑا ظالم ہے، بدتمیز ہے، میں نہیں جانا، وہ عزت نہیں کردا۔ میرے پاک پیغمبر دی سیرت تو سکھ کے لے جاؤ۔ کوئی غریب تواڈے دروازے تے آئے، جناب پنڈ دا چودھری ہے، بدتمیز بھی ہے، پنڈ دا چودھری ہے، میرا حق مارے آئے، نبی پاک دی سیرت ہے او دے نال چل کے جا کے ایک وراں کہہ دے ایدہ حق انہوں دے دے، جے نہیں کہویں گا ایدہ مطلب ہے تو ظالم دے خلاف نہیں اٹھ سکے۔ میرے پاک پیغمبر دی سیرت ہے، تیرا بڑا کوئی افسر ہے، بڑا چودھری ہے، بڑا نواب ہے، ایک وراں جا کے کلمہ خیر کہہ دے، وگرنہ تو سمجھ کے تیرے اندر خیر دا پہلو کوئی نہیں ہے۔ میرے تے تواڈے پیغمبر نے دسیا بہترین بندہ ہوئے، اچھا بندہ ہوئے، جدے کولوں خیر دی توقع ہوئے۔ آمینہ دے لال علیہ السلام فرماندے نے چل میں تیرے نال چلنا۔ جا کے دروازہ کھڑکایا، میرے پیغمبر نے ویکھیا ابو جال دروازے چایا، میرے آقا فرماندے نے اے دے پیسے دے دے، کہندا جی ہونے لے کے آیا، اندر گیا لیا کے پیسے دے دیتے نے۔ کسے نے پوچھیا ہوئے ظالمہ اینے لوگاں دے سامنے حق مار کے چلا گیا تے محمد علیہ السلام دے کہن تے پیسے دے دیتے۔ اس آکھیا جدوں میرے دروازے تے آئے سن، میں دروازہ کھولیا، میں ویکھیا انہاں دے سجے کھبے دو بڑاواں سن، میں ڈر گیا کہ جے میں انکار کیتا تے منوں کھا نہ جان۔ میں تے تو پیغمبر دے امتیاں، نبی پاک علیہ السلام دا کلمہ پڑھن والے ہاں، میرا تیرا کام میں مظلوم دے نال اٹھ کے چلے جانا۔ جے مصطفیٰ دی اللہ مدد کر سکتے نے تے نبی دے امتی دی مدد کیوں نہیں کر سکتے؟ ساڑی نسبت بھی تے اونا نال ہے۔ بڑے بڑے درندے کیوں نہ ہون، بڑے بڑے درندے کیوں نہ ہون، لیکن ایمان دل دے اندر پکا ہونا چاہیے، خیر دا جذبہ موجزن ہونا چاہیے۔ تسی سنیا ہوئے گا نبی پاک علیہ السلام دا ایک قافلہ جا رہا سی، افریقہ دے جنگلہ تھانی گزریا تے ایک صحابی جنگل وچ راستہ بھول گیا، قافلے نالوں بچھڑ گیا تے میرے پاک پیغمبر دے باقی صحابہ اگے نکل گئے، ایک کلا رہ گیا۔ انہاں دا نام ہے سفینہ رضی اللہ تعالی عنہ۔ حضرت سفینہ کہندے نے میں جا رہا سا، اچانک اگوں شیر آ گیا، اچانک اگوں شیر آ گیا، مینوں ویکھیا تے پورے زور نال میرے تے حملہ کرنا چاہیا۔ میں جدوں اپنے آپ نو شیر دے نرغے چ ویکھیا، میں ایک ہی جملہ کہا، انا صاحب رسول اللہ، ایک ہی جملہ کیا، انا صاحب رسول اللہ، میں نبی پاک دا صحابی تے مصطفیٰ دا ساتھیاں۔ او شیر جلدی نال اپنے پیر تھلے کر کے اپنا سر میرے قدماں چ رکھ دیندے۔ دنیا دے درندے بڑھ بڑھ کے درندے کیوں نہ ہون، لیکن میرا اور تیرا تعلق اگر رسول پاک نال سچا ہے، رب دی قسم اٹھا کے کہنا سارے درندے ساڑا ایک بال بھی ونگا نہیں کر سکتے۔ اصل بات یہ ہے کہ ساڑے اندر خیر مک گئی، ایمان ختم ہو گیا۔ اللہ سانو خیر دا مرکز بنائے، کہو آمین۔ صرف ایک واری اٹھ کے مظلوم دے نال چل کے ویکھ، اللہ مدد کرے گا۔ پریشانی دکھ تکلیف اپنی جگہ تے، میں سمجھنا کہ اے جڑا عالمی قافلہ فلسطینیاں واسطے نکلیا کہ جن نے تاریخ دے اندر اپنا ایک مقام پایا، قطع نظر اس بات دے کہ اس قافلے دے اندر کافر بھی نہیں، لیکن کافر بھی اگر دل دے اندر انسانیت دی تڑپ رکھے، اللہ پاک دے ہاں او بندے دی اتنی قدر ضرور ہوئے گی
بے شک اللہ دنیا دے اندر انہوں دا بدلہ عطا کر. فرق ایوے کہ کافر نو صرف دنیا تے بدلہ دے دیتا جاندہ ہے اور مومن نو دا اجر قیامت نو بھی ملے گا. لیکن انسان ہون دے ناتے نال میں سمجھنا کہ پاکستان دی نمائندگی تے معمولی ہے، لیکن پاکستان نو اللہ پاک نے عزت اپنی جگہ تے دیتی بھی ہے، دینی بھی ہے، اور اللہ دے فضل نہ پاکستان قائم دائم رہنا ہے انشاءاللہ. اور اللہ ذوالجلال نے پاکستان دے ذریعے امت مسلمہ دی مدد کرنی بھی ہے انشاءاللہ. لیکن اللہ پاک دے فیصلے اپنے نے وقت مقرر ہے. میں عرض کرنا چاہنا کہ کافر جتنا بڑا دشمن اور درندہ کیوں نہ ہوئے، لیکن ہمت اور جرت کی کوشش کرنی چاہیے. اور اگر کوئی بندہ ہمت کر لے، جرت کر لے، اللہ آسانی پیدا کر دیندہ ہے. فوجاں نہیں گئیاں، حکمران چپ ہو گئے. سلام انہاں 500 بندیاں نو جنہاں نے ہمت کر کے جرت کر کے فلسطینیاں دی حمایت دے اندر کھڑے ہو کے تاریخ دے اندر اپنا نام رقم کروایا. اللہ جڑے کافر گئے نے اللہ انہاں نو ایمان دی دولت نصیب فرما دے، اور جڑے مسلمان گئے نے اللہ انہاں نو استقامت نصیب فرمائے. اس واسطے مظلوم دی حمایت چ کھڑے ہونا انسان دے بہترین ہون دی علامت ہے اور او دے اچھے ہون دی علامت ہے. بندہ کافر ہوئے او دے کولوں بھی امید رکھی. ہاں اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم مدینہ پاک تو عمرہ کر نکلے. اللہ سب نو مکہ مدینہ دکھا دے. مدینہ پاک تو عمرہ کر نکلے نے، صحابہ کرام نال نے 1400 دے قریب لوگ نے. تے نبی پاک علیہ السلام حدیبیہ دے مقام تے پہنچے. تے مکے والیاں نے میرے تے توڑے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو روک دیتا. اس واسطے روکیا انہوں نے پابندیاں لگائیاں سن کہ جڑے لوگ مکے تو ہجرت کر کے چلے گئے یا جڑے مسلمان نے انہوں نے مکے آن نہیں دینا، مکے داخل نہیں ہون دینا. لوگ گلاں کر دینے غزہ دے محاصرے نے. یقین جانو اے محاصریاں دے اندر تے زندگی آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے بھی گزاری ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم مدینہ پاک تو نکلے، حدیبیہ تے روک لے گئے. مکے دے کافران نے راستہ بند کر دیتا، انہاں روک لے آئے. انہاں کیا اگے جان دیاں اجازتہ نہیں، مکے چ داخل نہیں ہو سکتے. میرے پاک پیغمبر دے صحابہ موجود نے. تے نبی پاک صلی اللہ علیہ وسلم صحابہ نو کہن لگے میرا انہا دل کر دے میں مکے جاواں بیت اللہ دیاں زیارتہ کراں. آج 6 سال دا عرصہ ہو گیا میں مدینہ پاک دے اندر گئے نو، میں مکہ مکرمہ نہیں دیکھ سکیا، میں بیت اللہ دیاں زیارتہ نہیں کر سکیا. نبی پاک علیہ السلام فرماندے نے اے میرے صحابہ جیڑی شرط بھی مکے والے لان میں مکے جان واسطے میں مشرکان دی ہر شرط منن واسطے تیار ہاں. میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے اس فیصلے دے بعد ایک بندے نو تیار کیتا، جاؤ تسی مکے والیاں نے جا کے گل کرو، اسی لڑائی کرن نہیں آئے، جھگڑا کرن نہیں آئے، ساڈا کوئی ہور مقصد نہیں ہے، اسی صرف عمرہ کر کے واپس چلے جائیں گے، نہ مکے رواں گے نہ کوئی تواڈے نال لڑاں گے جھگڑا کران گے. کہن لگے قطنے دی اجازت نہیں، ایک سفیر جا رہا ہے، دوسرا آ رہا ہے، دوسرا آ رہا ہے، تیسرا جا رہا ہے. میرے پاک پیغمبر علیہ السلام دی پریشانی شاید کوئی بندہ سمجھے میں بھی انہوں سیرت دی کتاب چ پڑھدا سا تے گزر جاندا سا، لیکن نبی پاک دی تکلیف تے دکھ دا اندازہ مینوں اس دن ہویا جدوں چند سال پہلے ساڈی ساری دنیا دے اندر کرونا دی وبا آ گئی
تے ایک میرا جانن والا دوست ہے او مدینے تو مکے جا رہا سی تے مینوں اودی کال آئی کہن لگا حضرت صاحب ذوالحلیفہ تو احرام بننے نے بساں چ بیٹھے ہاں لیکن پولیس اگے روک رہی ہے کہندی ہے تسی بیت اللہ جا کے عمرہ نہیں کر سکدے نال تاڑا مار کے رو پیا پھر مینوں سمجھ آیا کہ حدیبیہ دے مقام تے میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا دکھ کنا ہوئے گا آقا کنے پریشان ہون گے مدینے تو مکے دیاں زیارتاں واسطے آئے لیکن بیت اللہ جان دی اجازت نہیں مل سکی پھر مینوں وہ ہجرت دا دکھ سمجھ کے اندازہ ہویا کہ 50 سال دی زندگی میرے مصطفیٰ علیہ السلام نے مکہ مکرمہ دے اندر گزاری ہے تے جدوں مکے تو میرے آقا نکلے میں سندا سا پڑھدا سا لیکن مصطفیٰ دے غم دا اندازہ نہ ہویا لیکن کرونا نے دسیا کہ بڑا غم ہوندا ہے بیت اللہ تو رک جانا بڑی ٹینشن تے پریشانی ہوندی ہے تے اس واسطے صاحب دل نے او دا نقشہ بیان کیتا ہے میرے آقا مکے تو جا رہے نے تے شاعر کہندا مڑ مڑ پہ ویکھن نالے ہنجو نے کیریاں چک لیاں اللہ ایتھوں رزق دیاں ٹیریاں کرساں نہ کرساں پھر زیارتاں میں تیریاں میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اس دکھ تے پریشانی دے عالم دے اندر میرے پاک پیغمبر نکلے تے میرے پاک پیغمبر بیت اللہ نو مخاطب کر کے رو کے فرما رہے ہیں چاندہ سی دل ایتھے پڑھدا نمازاں میں لوکاں دے کنی پاوندا نیک آوازاں میں میرے پیغمبر دا دکھ سمجھ میرے مصطفیٰ دا درد سمجھ میرے پیغمبر کنی پریشانی دے اندر نے سفارتاں کم نہیں آ رہی ہیں ادھر سفیر آ رہے ہیں ادھر جا رہے ہیں میرے آقا نے اپنا پیارا عثمان بھی بھیجیا رضی اللہ تعالی عنہ انہاں نوں مکے والیاں نے بٹھا لیا تے میرے آقا خیمے چ بیٹھے نے پریشان بیٹھے نے تے میرے آقا سوچاں چ پے نے بیت اللہ دیاں زیارتاں کرنا آیا انہاں روک لیا کوئی حربہ کارگر ثابت نہیں ہو رہا میں تو انہوں ایک گل سمجھانا چاہ رہا سا کسے کولوں امید رکھنا کہ او دے کولوں اچھائی دی امید رکھ کے جیڑا تواڈی امید دا مرکز بنے کنا اچھا انسان ہوندا ہے میرے پاک پیغمبر بیٹھے سن خیمے دے باہر اچانک میرے مصطفیٰ دیاں نظراں پیاں ایک بندہ مکے والوں آ رہا ہے تے میرے آقا نے ویکھیا غور نال میرے مصطفیٰ صحابہ نوں آندے نے اٹھو جلدی کرو کھڑے ہو جاؤ صحابہ آندے نے سونیا کی گل ہے میرے آقا فرماندے نے اپنیاں سواریاں کھڑیاں کر دیو جیڑے اسی جانور بیت اللہ قربانی واسطے لے کے آئے ہیں وہ جانور سارے کھڑے کر دیو میرے پیغمبر نو عرض کر دینے صحابہ سونیا خیر تے ہے وے میرے پیغمبر فرماندے نے او سہیل بن عمر آ رہے ہیں سہیل بن عمر آ رہے ہیں سہیل دا معنی آسانیاں کرنے والا اے بندے نو میں جاننا یہ بندہ حاجیاں دی بڑی عزت کرنے والا ہے قربانیاں دے جانوراں دا بڑا اہتمام کرنے والا ہے یہ بڑا احترام کرنے والا اچھا انسان ہے کافر ہے لیکن مصطفیٰ فرماندے نے یہ دے کولوں خیر دی توقع ہے ایک او بندہ معاشرے چ جدے کو میں توقع رکھاں ایک او بندہ جدے کولوں میرے تے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم خیر دی توقع رکھن کنی خیر دا پہلو میرے پیغمبر نے سوچیا آقا فرماندے نے اس بندے دے ذریعے گل حل ہو جائے گی انشاءاللہ انہوں کہندے نے خیرکم من یرجا خیرہ کہ چنگا بندہ تواڈے چ ہوئے جدے کولوں خیر دی توقع رکھی جائے جدے کولوں خیر دی امید رکھی جائے میرے پیغمبر فرماندے نے میں تیرے نال گل کر رہا تو میرے نال گل کرنا میرا دل کر دے بیت اللہ جانو تے سہیل کہن لگا ایک گزارش کرنا چاہنا ایس ویلے مکے والے زد وچ نے وہ بندے لڑنے تے مرنے تے آئے نے میں منت کرنا میں تواڈے نال وعدہ کرنا
اے سال واپس چلے جاؤ، اگلے سال آ کے بیت اللہ دی زیارت کر لے ہو، کوئی بندہ تو انہوں روک نہیں سکے گا، کوئی بندہ تو آڑے درمیان رکاوٹ نہیں پائے گا۔ میرے آقا فرماندے نے پکی گل، کہندہ سونیاں پکی گل، اگلیاں شرطہ منیاں منائیاں گئیاں، لکھیا لکھایا گیا۔ اللہ نے آسمان تو فرمایا اِنَّا فَتَحْنَا لَكَ فَتَحًا مُبِينًا، اے میرے محبوبہ میں انہوں توڑے واسطے فتح مبین قرار دیتے۔ میرے پیغمبر نے او دے کلوں توقع رکھی، اس وقت کافر ہے تے اگلے سالاں وچ اللہ پاک نے انہوں ایمان دی دولت عطا فرما دیتی ہے او سہیل نو۔ لیکن اے دے تو پہلا ایک اور بڑی مزیدار تے پیاری گل ہے، میرے آقا حدیبیہ تو پہلا میرے پاک پیغمبر علیہ السلام ایک دن مدینہ پاک چ بیٹھے سی تے زمزم دی یاد نے بڑا ستایا، میرا دل کردہ میں زمزم پیواں۔ جڑے بندے نے 50 سال رج رج کے زمزم پیتا ہوئے، میرے پاک پیغمبر نے 50 سال ہجرت تو پہلے مکہ مکرمہ چے زندگی گزاری ہے، اس بندے نو اگر زمزم تو مکے تو ہٹایا جائے او دے دل دی کیفیت کیا ہوندی ہے۔ میرے پاک پیغمبر سوچ دے رہے مکے چ او بھی دشمن ہے، او بھی دشمن ہے، میں کی کراں، میں زمزم پینا چاہنا۔ تے میرے آقا نے کاتب نو بلایا، آقا فرماندے نے ایک خط لکھ حضور کے دے نام لکھنے۔ میرے آقا فرماندے نے سہیل بن عمر دے نام ایک خط لکھ، اللہ دے نبی کی لکھنا ہے؟ میرے آقا نے انہا لکھوایا، او سہیل اختلاف اپنی جگہ تے، مذہب دا اختلاف اپنی جگہ تے، سہیل زمزم پین نو جی کردہ ہے، کوئی زمزم ہی بھیج دے۔ مورخین نے لکھے ہے سہیل نے 2 مشکیزے مکے تو میرے پاک پیغمبر نو زمزم دے پر کے مدینہ روانہ کیتے، دو مشکیزے زمزم دے میرے پاک پیغمبر نے مکے تو زمزم منگوایا۔ آج حاجی لے کے آندے نے اگرچہ تھوڑا مل دے لیکن کسے ڈرام چ قطرہ بھی پا دین، اسی انہیں عاشقہ کہ ڈرام نوی تبرک سمجھ کے سارا پی جانے ہیں۔ میرے تے توڑے پاک پیغمبر نے خیر دی توقع رکھی ہے، اللہ نے خیر عطا کر دیتی ہے، کیوں نہ رکھن میرے مصطفیٰ نبی پاک خود امیدان دا مرکز سن۔ میرے پیغمبر دے وجود نال انیاں امیدان لوگانوں بستا سی، انی خیر سی میرے مصطفیٰ دے اندر کہ جدوں ہجرت کرن واسطے جا رہے سن تے مکے والیاں دیاں امانتاں میرے تے توڑے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول سن، تے ایک بندے نو بھی ڈر نہیں سی کہ اگر یہ چلا گیا تے ساڑیاں امانتاں گئیاں، کسے نو بھی ڈر نہیں۔ انہوں کہندے نے خیر والا بندہ تے جے میرے کول پیسے رکھ کے بندہ ڈر دا روے، یا منوں اعتبار نہ کرے، نہ منوں گڈی دے، نہ منوں سواری دے، نہ اپنے نال بٹھائے، نہ منوں قرض دے وے، نہ کوئی پیسہ دے وے، نہ میرے نال چلے، منوں خیر دی توقع نہیں، تے سمجھ پھر اللہ پاک مہربانی فرمائے معاشرے خراب ہو گئے۔ اس واسطے میرے تے توڑے پاک پیغمبر نے فرمایا فَتُوبَا، اس بندے نو جنت دی خوشخبری ہے، جَعَلَهُ اللَّهُ مِفْتَاحًا لِلْخَيْرِ، جنہوں اللہ نے خیر دی چابی بنایا۔ اللہ سانو خیر دی چابی بنائے، کہو آمین۔ ساڑی زبان تو خیر، ساڑے ہاتھ تو خیر، ساڑی سوچ تو خیر، ساڑی فکر تو خیر، کسے نو خیر پہ جائے، کسے نو خیر پہ جائے، یہ دے تو وڈی اچھی کیڑی بات ہے۔ میرے تے توڑے پاک پیغمبر ہمیشہ خیر دی توقع رکھ دے سن۔ اللہ سانو سب نو خیر دی توقع رکھن دی توفیق عطا فرمائے۔ یہ مت سمجھو کہ ساڑے کل اگر کوئی بندہ ہوندہ ہے تو چٹی ہے، ساڑے واسطے ٹینشن ہے۔ جیڑا بندہ چل کے آئے
اور یہ ذہن چ رکھے کہ یار او دے کول جاواں گا روٹی مل جائے گی، او دے کول جاواں گا چاہ پیا دے گا، او فلانا بندہ بوتل پلا دے گا، او فلانا بندہ عزت نال بٹھا دے گا، فلاں بندے کول جاواں دے دے گا۔ حضور نے فرمایا اگر تیرے بارے کسے نو اے امید ہے نا تو بہترین انسان ہے۔ خیرکم من یرجا خیر، تواڈے چ اچھا انسان ہوئے کہ جے کولو خیر دی توقع رکھی جائے۔ نبی دو جہاں صلی اللہ علیہ وسلم جدوں کوئی معاملہ بندہ حضور کنی امید رکھ دے، کدی جناب صدیق وال توڑ دے، کدی جناب عمر وال توڑ دے، کدی حضرت عثمان وال توڑ دے، انی خیر دے دروازے۔ ایک دن نا جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ اپنے گھروں نکلے تے دل وچ خیال آیا اج صبح دا بھکھا واں تے چل میں اج کھانا نبی پاک کول جا کے کھاواں۔ اینو کہندے نے امید لے کے آنا۔ ادھروں نبی علیہ السلام بھی گھروں نکلے، حضور فرماندے نے ابو بکر کدھر؟ کہنے لگے حضور بھوک لگی سی، کیا تواڈے کول کھانا؟ تے آپ نو عرض کردے نے کہ حضور تسی کدھر جا رہے ہو؟ نبی علیہ السلام نے فرمایا اخرجانی الجوع، مینوں بھی بھوک نے گھروں لیاندا تے میں تے یہ سوچ کے آیا سا ابو بکر وال چلنا۔ دوویں چلے جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دے گھر وال، ادھروں جناب فاروق بھی نکل کے آئے۔ میرے حضور فرماندے نے فاروق کدھر؟ حضور بھوک لگی سی، کیا سوچیا تواڈے وال جاواں؟ حضور نے فرمایا میں تے سوچیا سی تیرے وال جانا۔ ہن تینوں ایک دوجے کو امید لگا کے آئے، خیرکم من یرجا خیرو، تواڈے چو اچھا انسان ہوئے جے کولو خیر دی امید ہوئے، توقع ہوئے۔ تے آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک لمحہ سوچ دے نے تے آقا فرماندے نے آؤ او انصاری صحابی ابو الحیثم رضی اللہ تعالیٰ عنہ، انہیں میں نو کئی بار کہا حضور میرے گھر آؤ تے میں او دے وال نہیں جا سکیا۔ میرے آقا فرماندے نے آؤ چلیے، تینوں بندے ادھر تر پے نے۔ کسے دے واسطے امیداں دا مرکز بننا کوئی معمولی گل نہیں ہے، کسے واسطے توقعات دا مرکز بننا کوئی معمولی گل نہیں ہے۔ 10-20 پیسیاں دی 10-20 روپیاں دی 1000 2000 4000 نہ ویکھیا اگر اے ویکھ کے کوئی بندہ امید لے کے تیرے دروازے تے آیا، میں تے امیداں اپنے رب کو رکھ کے اپنے رب دے دروازے تے جانا۔ یقین جانو عقیدہ یہی ہونا چاہیے، لیکن اگر کوئی میرے کولوں امید لے کے آیا یہ سمجھ کے اللہ نے خیر میرے گھر وال روانہ کر دیتی ہے۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے چلو ادھر چلنے ہاں، جا کے دروازہ کھڑکایا، میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے آواز دیتی ابو الحیثم، انہاں دی زوجہ بولی حضور ابو الحیثم تے کر نہیں نے، دروازہ کھول لیا حضور بیٹھو میں بلا دینی ہاں۔ وہ اپنے باغ وال گیا نے، پیغام بھیجیا جلدی نہ لائے، کچیاں پکیاں کھجوراں لے آگے تے پانی کنویں دا باغ دا لے آ کے رکھ دیتا۔ میرے تے تواڈے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم کھا رہے نے تے نبی پاک علیہ السلام فرماندے نے اے جان لگے دوبارہ حضور میں آیا۔ میرے آقا فرماندے نے گل سن، بکری دودھ والی ذبح نہ کری، بکری دودھ والی ذبح نہ کری، بے تکلفانہ انداز دس دیتا اسی کھانا بھی کھانا ہے۔ کیا لگا حضور اونج ہوئے گا؟ سوچو انی دیر نبی پاک او دے کر بیٹھے رہے جنی دیر کھانا تیار نہیں ہویا۔ میرے پاک پیغمبر کھانا کھا کے اٹھ کے آئے۔ علماء نے لکھے ہے اگر کسے نہ بے تکلفی ہوئے، کسے دے ناراض ہون دا ڈر نہ ہوئے کہ میں او دے دروازے تے گیا
انہیں ناراض ہو جانا ہے۔ اس واسطے نبی پاک نے فرمایا کسے نو ہس کے مل لینا یہ بھی صدقے دا ثواب ملدا ہے، کسے دی خیر مقدم کسے دا کر لینا، خوش آمدید کہہ لینا، پیار نال کسے نو بلا لینا بھی صدقے دا ثواب ملدا ہے۔ میرے پاک پیغمبر ابو بکر کل امید رکھ کے گئے، جناب فاروق کل امید رکھ کے گئے۔ میں شروع چکیا اگر کوئی امید لے کے آئے جس حد تک ممکن ہوئے او دے نال امید تے پورا اترن دی کوشش کرو، اس واسطے کہ او دے دل وچ اللہ نے گل پائی ہے او بندہ پیسے والا ہے تے میرے دتے پیسے چوں تینوں دے دے گا، خیر دا راستہ اللہ نے تیرے کر وال کھولیا ہے۔ میرے پیغمبر فرماندے نے او خیر دیاں چابیاں بنو، خیر دیاں چابیاں بنیا کرو، کتے بیٹھو تے کسے دے بارے اچھی گل کرو، کسے دی حمایت وچ کلمہ بلند کرو، ظالم کولوں ڈرن دی ضرورت نہیں، حمایت تے کرو، منی جانی یا نہ منی جانی بات دی گل ہے، لیکن خیر دے پہلو تے کڈو نا۔ میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اتنی امید والے انسان سن کہ ساری دنیا دے سامنے میرے پیغمبر نے کمال چیز دکھائی ہے۔ جدوں میرے آقا طائف دی بستی چ گئے نا تے میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم طائف دی بستی دے اندر مکے والیاں نے کرائے دے قاتل لے آندے، پیسے دے کے نوجوانوں مگر لایا، گنڈے لے آندے، انہاں پتھر بھی مارے، انہاں گالیاں بھی دتیاں، لیکن میرے تے تواڈے پیغمبر علیہ الصلوۃ والسلام زخمی ہو کے گرے تے میرے پیغمبر کول اللہ نے فرشتہ بھیجیا، سونیا محبوبہ اجازت دیو اینا دو پہاڑاں چ رکھ کے پی چھڑیے، انہاں دیاں نسلاں برباد کر دئیے۔ تے میرے تے تواڈے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے نا بل ارجو ان یخرج اللہ من اصلابہم، میں انہاں تو نا امید نہیں ہاں، اگر اے نہیں میں سمجھنا اللہ انہاں دیاں نسلاں چو محمد دے امتی پیدا کر دے گا، انہاں نو ضائع نہیں کرنا، بددعاواں نہ کریا کر، زیادتیاں نہ کریا کر، گھراں چ آئے مہماناں نو بوجھ نہ سمجھیا کر، کوئی قرض لین آئے اچھا طریقہ اختیار کریا کر، بدتمیزیاں نہ کریا کر، اپنی حیثیت دے مطابق سلوک کریا کر، دلاں نو کشادہ کر۔ نبی پاک نے فرمایا او بندے واسطے جنت ہے جیڑا خیر دی چابی بند ہے، مجلس بیٹھے تے خیر تیرے تو پھٹے، اپنے گھر وچ ہوئے تے تیرے تو خیر نکلے، تیرے بچے پیار دی امید نال تیرے نہ گل کر سکن، تیری بیوی نو تیرے تو اچھی امید ہوئے اس امید تے پورا اتر سکے۔ اگر تیری بیوی تیرے کولوں تقاضے کر دیے یہ دا مطلب ہے وہ سمجھ دیے اللہ دے بعد میریاں چیزاں دی ضرورتاں آ بندہ پوریاں کر سکدا ہے۔ امیداں تے پانی نہ پھیریا کر، اپنا دل کشادہ کر۔ حضور نے فرمایا فتوبہ للعبد جعلہ اللہ مفتاحا للخیر، اللہ نے جنوں خیر دی چابی بنایا اٹھ کے چلتے سہی، اپنے حرکت ہاتھ نال حرکت تے کر، زبان تے ہلا، ہو سکتا ہے تیری زبان ہلان نال اللہ تیری زبان چ خیر پا دے، تیرے ہاتھ اٹھان نال اللہ او دے چ برکت پا دے، تیری آواز اٹھان نال اللہ تیری آواز دے اندر برکت پا دے۔ اٹھنا چاہیے ظلم دے خلاف، اٹھنا چاہیے ظالم دے خلاف، آواز بلند کرنی چاہیے، آواز سنی جائے نہ سنی جائے اے اس مالک دی مرضی ہے، لیکن منو خیر آلیاں چ شامل ضرور ہونا چاہیے۔ اللہ پاک دے حضور دعا ہے اللہ منو اور توانو خیر دا مرکز بنائے، اللہ توقعات دا مرکز بنائے، اور اللہ ساڑیاں تمام مشکلات خود حل فرمائے۔ لیکن اگر میرے کول کوئی آدمی امید لے کے آئے اللہ کو دعا کرو
اللہ مینوں دی امید پوری کرن دی توفیق عطا فرمائے۔ امید اچھی رکھنی چاہیے، بری کسے کولو امید نہیں رکھنی چاہیے۔ اس واسطے نہ گناہ دی امید رکھو اور نہ زیادتی دی امید رکھو، اچھی امید تے دنیا قائم ہے۔ اللہ ساڑیاں امیداں نو ہمیشہ بار آور کرے، اللہ توقعات دا سب تو پورا اترن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب